ایک میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم دے پیارے جانسار بڑے بڑے واقعے آئے، بڑی بڑی مصیبت آئیاں، بڑے بڑے دکھ آئے، مگر رب ذوالجلال دا گلا کیتا، عرش والے رب دا شکوا کیتا، اور کس قدر واقعہ کہنا لگے نا، ٹڈو بکھے تے پیرو ننگے، ٹڈو بکھے تے پیرو ننگے، تے بدن دوالے لی رہا، نال نبی دے دوڑے جاون، کارن جنگ شریراں، بھوک لگے تے پتر درختا، بھوک لگے تے پتر درختا، نال شتابی کھاندے، جس دم نبی دا گھیرا ویندے، واقع یاد نہ آندے، میرے اوپر آؤنا شرک بدعت کریا جے، میرے اوپر آؤنا شرک بدعت کریا جے، ہر وقت بھروسہ اپنے رب تے کریا جے، کہہ دو میرے اوپر آؤنا شرک بدعت کریا جے، ہر وقت بھروسہ اپنے رب تے کریا جے، کوٹھیاں محلہ نے، کوٹھیاں محلہ نے کم نہیں آونا، ایک دن ڈیرا یارو قبر وچ لامنا، میری او بہنوں نا آپس وچ لڑیا جے، میری او بہنوں نا آپس وچ لڑیا جے، بیٹھ کے مصلے اتے اللہ اللہ کریا جے، انسان انہاں محبت نہ کریا کر، اللہ ذوالجلال دی قسم ہے، قبر دے اندر نہ تیرے یاراں نے کم ہونا ہی، قبر دے اندر نہ تیرے سجن ساتھیاں نے کم ہونا ہی، قبر دے اندر نہ تیرے مال نے کم ہونا ہی، قبر دے اندر نہ تیرے محلہ نے کم ہونا ہی، اللہ ذوالجلال دی قسم ہے، قبر دے اندر اگر کم ہون گے انسان تیرے نیک اعمال کم ہون گے، ساری چیزاں ایتھے چھڑ کے نشانہ چلیا جانا ہی، باغ بگیچے سب، باغ بگیچے سب، باغ بگیچے سب ایتھے چھڑ جاونا، ایک دن ڈیرا یارو قبر وچ لامنا، نوجوان ساتھیو، نوجوان ساتھیو چھڈو من مانیاں، دین نہ ولا دیو اپنیاں جوانیاں، نوجوان ساتھیو چھڈو من مانیاں، دین نہ ولا دیو اپنیاں جوانیاں، علامہ یزدانی وانگو مرتبہ جے پاونا، ایک دن ڈیرا یارو قبر وچ لاونا۔